اسی سارے اہل ایمان پاکستان دی افواج دے ایک ایک نوجوانوں تے سپاہ سالاروں دونوں ہتھاں سلوٹ بھی کرنے تے نال اسی اس بات دا ایک بار پھر ادا کرنے کہ تسی فوجیو اے افواج پاکستان تسی جا کے سرحداں تے لڑو اسی انشاءاللہ العزیز تواڈی پشت پناہی بھی کران گے جتھے تواڈا پانی ڈگے گا اوتھے ساڈا خون ڈگے گا اسی سارے تواڈے نال الحمدللہ علی ذالک گرامی قدر حضرات پاکستان دا ایک ایک فوجی انتہائی قیمتی ہے رب کعبہ دی قسم اٹھا کے کہنا او ہندو سارے بھی مل جان ارباں خرباں دی تعداد جو بھی مل جان پاکستان دے ایک فوجی دے خون دے قطرے دے برابر نہیں ہو سکدے مینوں کل بڑا لطف آیا پاکستان دی افواج دا او پیغام سن کے انڈیا نے حملہ تے کر لیا تے بعد وچ پچھتا کے میڈیا تے بار بار کہہ رہا جی پاکستان نے ساڑھے 15 شہراں تے حملہ کر دیتا ہے جی جموں تے حملہ کر دیتا ہے پاکستان نے فلاں جگہ حملہ کر دیتا ہے کل پاکستان دی فوج دے سپاہ سالار نے اعلان کروایا انہاں کہا بھائی پتہ کرو کنے کیتا ہے اساں نہیں جو کیتا کیونکہ جدو اساں کیتا نا پھر دسنا نہیں پینا کیتا ہے پھر آپ ہی دنیا نو پتہ لگ جانا حملہ کیتا ہے پھر آپ ہی دنیا نو پتہ لگ جانا ہے کہ پاکستان نے حملہ کیتا ہے جدو اساں کیتا پھر لگ پتے جاون گے گرامی قدر حضرات ملک پاکستان دے اندر جڑے موجودہ حالات ہندوستان اور وہ دی افواج اور وہ دی حکومت دی وجہ تو پیدا کیتے گئے اجدہ خطبہ جمعۃ المبارک انہی حالات دے پیش نظر جہاد اور جہاد دی اہمیت اسلام دے اندر اور دی ضرورت اس حوالے نال میں چند گزارشات عرض کرنی ہیں دنیا کائنات کے اندر کچھ ملک سیاسی بنیاد پہ بنے کچھ ملک جغرافیائی بنیادہ پہ بنے کچھ ملک لسانی بنیادہ پہ بنے مگر دنیا کائنات کے اندر دھرتی تے ایک ملک ایسا ہے کہ جڑا صرف اور صرف مذہب دی بنیاد پہ بنے وہ ملک پاکستان ہے ہندوستان دے اندر مسلمان اور ہندو اور دیگر اقوام صدیاں تک اکٹھے رہے مگر مسلمانہ دے نال جڑا ہندوستان دے اندر سلوک کیتا گیا اس احساس کم ترینے اور او جڑا احساس مسلمانہ نو ہندو نے اور کافر نے دیتا اس احساس نے انسانہ نو مسلمانہ نو دو قومی نظریہ عطا کیتا کہ مسلمان اور ہندو دو علیحدہ علیحدہ قوماں نے جو مسلمانہ دے اندر حلال ہے وہ ہندوان دے اندر حرام ہے بت نو پوجا کرنا چاہتے ہیں بت نو سجدہ کرنا چاہتے ہیں تے اسی اللہ دی عبادت کرنا چاہتے ہیں ہندو اور مسلمان دا عقیدہ او دا ذہنیت او دا سوچ اور یہ فکر او دا تدبر کدے بھی ایک نہیں ہو سکتے ہندوان دے نال صدیاں گزار کے مسلمانوں نے احساس ہویا کہ او ہور میں اسی ہو رہا ساڑی تہذیب ساڑا تمدن ساڑی عبادت ساڑے عقائد ساڑا مذہب ساڑا کھانا پینا اٹھنا بیٹھنا ہر چیز ہندوان تو جدا ہے اس چیز نے سانو مجبور کی تاکہ اسے اپنا علیحدہ وطن اور اپنا دیس بنائیے انہوں دو قومی نظریہ کیا جاتا ہے جس بھی بنیاد حضرت سیدنا مجدد الافسانی رضی اللہ تعالیٰ عنہ نے رکھی علامہ اقبال رحمت اللہ علیہ نے اپنے خطبے ذریعے انہوں پیش فرمایا کہ قائد اعظم نے انہوں عملی جامع پہنا کے ملک پاکستان بنایا آج ملک پاکستان بن گیا مگر ہندو بنی گئے تھے ذہن دے اندر مسلمان اور پاکستان دے خلاف وہ جڑی سوچ آج بھی ختم نہ ہو سکی اور مسلمان اور پاکستان میں مٹاون واسطے دن رات ہندو بنیاں کوشش کر رہے ہیں جو پاکستان بنیاد بنیا انڈیا بنیادہ نو کھوکھلا کرنے کی کوشش کی گئی کہ ملک پاکستان نو غیر مستحکم کیتا جائے اور اس مسلمان اور پاکستان کی بنیادہ نو کھوکھلا کر کے پاکستان نو دوبارہ کسی طریقے ہندوستان سے ملا لیا جائے ادھے واسطے ہندوستان نے دن رات کوشش کی تھی پاکستان دے ہوتے کئی مرتبہ جنگ مسلط کی تھی
1965 عیسوی دے اندر 1971 عیسوی دے اندر کارگل دے اندر 2019 اور پھر ہن 2025 دے اندر بار بار ہندو کوشش کرتے انہیں اسلحہ جمع کیتا، طیارے جمع کیتے، میزائل جمع کیتے، دنیا دے جدید ترین اسلحہ لے آکے تھے پاکستان تے حملہ کیتا تاکہ کسی طریقے مسلمان اور پاکستان کو ختم کر سکا، مگر ہندو بنیا بھول گیا، یہود تے ہنود بھول گئے۔ علامہ اقبال رحمت اللہ علیہ نے سانو پیغام دیتا سی، آپ نے فرمایا کہ کافر ہے تو شمشیر پہ کرتا ہے بھروسہ، مومن ہے تو بے تیغ بھی لڑتا ہے سپاہی۔ کافر اپنی تیر، اپنی تلوار، اپنے نیزے، اپنے بھالے، اپنے اسلحہ، اپنے طیاریاں تھے، اپنے میزائل تھے، اپنے ڈرون دے اتے او بھروسہ کر دے، مگر مسلمانوں انہاں جو کسی چیز تے بھی بھروسہ نہیں۔ مسلمان جدو جنگ کرن تے آوے پھر بدر دے میدان دے اندر کھجور دیاں ٹوٹیاں ٹہنیاں لے کے جاندے تے جت کے آ جاندے۔ قرآن جو رب نے فرمایا کم من فئۃ قلیلۃ غلبت فئۃ کثیرۃ باذن اللہ، اللہ نے فرمایا کہ کدے کدے تھوڑی تعداد والے بہتی تعداد والے تھے، اللہ دے حکم دے نال غالب آ جاندے نے۔ اور تاریخ عالم گواہ 1500 سال دی اسلام دی تاریخ گواہ جدو بھی کسی نے اسلام تے مسلمانہ دے نال متھا لگاون دی کوشش کی تھی، پھر اسلام تے مسلمانہ نے تعداد نہیں ویکھی، انہاں نے اسلحہ نہیں ویکھیا۔ گرامی قدر حضرات، پھر تے اے ہویا کہ دشت تو دشت دریا بھی نہ چھوڑے ہم نے، بحر ظلمات میں دوڑا دیے گھوڑے ہم نے، پھر کشتیاں ساڑ دیندے نے تاکہ واپس بھی نہ جانا پوے۔ پھر مسلمان دریاواں چ گھوڑے دوڑا کے دریا پار کر جاندے کیویں؟ اللہ دی مدد دے نال۔ اللہ کریم نے قرآن مجید فرقان حمید دے اندر بار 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 سانو جہاد ول بلایا، کلمہ، نماز، روزہ، حج، زکات، اسلام دے بنیادی 5 ارکان نے، مگر 6واں رکن جڑا اسلام دے اندر ہے وہ جہاد ہے۔ قرآن مجید دے اندر اللہ کریم نے بار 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 جہاد دا ذکر فرمایا تے ارشاد فرمایا وجاہدوا فی سبیلہ، آؤ اللہ دے گھر وال، آؤ اللہ دی راہ وچ جہاد کرن واسطے آؤ۔ ایمان والےاں نو اللہ قرآن چ بار بار اپنی مال تے اپنی جان رب دی راہ چ قربان کرن دی دعوت دے رہا۔ مال رب اس واسطے منگ دے کہ جڑا مال ہی نہ دے سکے وہ رب دی راہ وچ جان کیویں دے سکدا ہے؟ اللہ فرماتا مال بھی قربان کرو، اپنی جاناں بھی قربان کرو۔ ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ، اللہ فرماتا ہے میں تہاڈے کول تہاڈی جاناں اور تہاڈے مال اپنی جنت دے بدلے خرید لینے۔ جنت تہاڈی مال بھی رب دے، جان بھی مال رب دی۔ اللہ فرماتا اپنی جان، حالانکہ جان بھی او دی دیتی ہے، مال بھی او دا ہی دیتا ہے۔ اللہ فرماتا ہے میرا دیتا مال تے جان میری راہ چ قربان کر دے، میں تینوں بدلے چ اپنی جنت عطا کراں گا۔ اہل ایمان دیا ماواں، مسلمان دی ماں جم دے کن چ اذان سنا دیندی ہے تاکہ میرے پتر نو ساری زندگی یاد رہے میں آیا بھی محمد دے نام تے ساں تے میں جانا بھی محمد دے نام تے ہوئے۔ پاکستان بنن تو پہلے ہندوستان دی یونیورسٹیز تے کالجز وچ پڑھن والے نوجواناں نے اپنے خون دے نال اپنے رومال اتے ایک نعرہ لکھ کے قائد اعظم محمد علی جناح نو بھیجیا، خون دے نال نعرہ لکھیا تے او دے لکھیا ہوندا سی پٹ کے رہے گا ہندوستان، بن کے رہے گا۔ بھائی تسی بولے نہیں، مسلماناں دے بچیاں نے خون دے نال لکھ کے بھیجیا تے رومانہ دے اتے لکھ کے بھیجیا قائد اعظم محمد علی جناح نو کہ بٹ کے رہے گا ہندوستان، بن کے رہے گا پاکستان۔
نعرہ بچے بچے دی زبان تے سے ہندوستان کہ بن کے رہے گا پاکستان. ایک بچہ سکول پڑھدا تے ڈگ پیا گر گیا او دے گھٹنے تے چوٹ لگی تے خون نکلیا تے مسلمان دا بچہ رون لگ پیا تے ہندوان دے بچے اس بچے نو کہن لگے ہنس کے کہن لگے مذاق کر کے انہاں پاکستان بنانا ہے انہاں پاکستان بنانا ہے جڑا چھوٹا جا زخم تے تھوڑا جا خون ویکھ کے رو پیا او بچہ اٹھیا تے ہندوان دے بچے نو کہن لگا او ظالمو نہ خون ویکھ کے نہیں رویا نہ اس واسطے رونا اے خون تے میں پاکستان بنان لی جمع کیتا سی پہلے کیوں ڈل گیا مسلمانہ دے بچہ چے جہاد دے جذبے پاکستان بناوت دے جذبے سن میرے ملت دے نوجوانوں پھر پاکستان بنیا اہل اسلام نے اس پاکستان کو بنا کے کائنات اندر اعلان کیتا کہ مسلمان کدے مغلوب نہیں ہوتا مسلمان ہمیشہ غالب ہوتے رب انی مغلوب فانتصر او دی مدد دے نال مسلمان کسے ہندو کسے یہودی کسے عیسائی نہیں اے مسلمان انہاں دے نظام دے تحت اپنے نظام نو چلاون واسطے نہیں آیا اسلام دا ایک اپنا نظام ہے ایک اپنا ذاتی نظام ہے او نظام مصطفیٰ ہے انہوں نافذ کر کے اسی دنیا نو نظام مصطفیٰ دے تابع کرانگے اس واسطے پاکستان بنایا تاکہ نظام مصطفیٰ دے اسی ایک رکن نو اپنی آسانی نال ادا کر سکیے ہندو بنیا چاندے ایک بار پھر میں نے غلام بنا لما او بار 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 اپنے اصلے دے زور دے آندے کدے 2019 وچ حملہ کیتا تے پاکستان دی افواج تے نوجواناں نے ایمان والی ماما دے ایمان والے پترہ نے انہاں دے طیارے زمین پہ گرائے پائلٹ گرفتار کیتا تے ہندو مودی نے پتہ کیا کیا انہیں آنکھا جے ساڑھے کل فرانس دا طیارہ رفیل ہوندہ نا تے اساں مسلمانہ تے پاکستانیاں دے طیارے گرا دینے سن انہیں آنکھا جی طیارے رفیل خرید لو فرانس کو لو او بھی خرید کے رکھ لے تے پرسو رات انہاں رفیل طیارے اندے نال پھر حملہ کیتا تے پاکستان دی فوج نے وہی آرام نے زمین تے اتار لے آرام نے زمین تے اتار لے انہاں تباہ تے برباد کر دیتا انہاں سوچیا رفیل تیارے ہوندے اے ہورے بچ جاندے پر انہاں نوں آ نہیں پتا کہ انہاں دا واہ اس قوم نال پیا ہے جڑیاں ٹٹیاں کھجور دیاں ٹہنیاں لے کے آ جان تے جنگ جت کے لے جان کھجور دیاں ٹکڑیاں ٹہنیاں لڑ جاندے کیوں او اپنے جذبہ جہاد واسطے نہیں آندے او آندے نے اپنی ذات نو منواون واسطے اپنے ہتھیار نو منواون واسطے اپنے غرور تے تکبر نو دکھاون واسطے پر جدوں مسلمان ٹردا ہے نا مسلمان ٹردا ہے تے او دے لباں تے اکو ہی نعرہ ہوندا ہے ایک ہی نعرہ پاکستانی دے لباں تے ہوندا ہے او نعرہ اے ہوندا ہے کہ پاکستان کا مطلب کیا لا الہ الا اللہ وہ اپنی ذات میں نہیں منوادا وہ اپنے آپ میں نہیں منوادا وہ اپنے غرور تکبر نہیں منوادا وہ جدوں جہاد تے جاندا ایک ہی نعرہ ہوندا ہے لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ میں رات بھی فیصلہ باسا پرسوں میں سیالکوٹ دو جگہ تقریر رات فیصلہ بعد دو جگہ تقریر ہزاراں دے اجتماع سن تے میں نوجواناں دی تعداد ویکھ کے حیران بھی ہو رہا سا تے مینوں خوشگوار حیرت بھی ہو رہی سی تے میں خوش بھی ہو رہا سا کہ ہندو تیاری کر کے بیٹھا میزائل پاکستان دے نشانے تے لگا کے بیٹھا کہ میں آ تباہ کر دیاں گا آ ملک تباہ کر دیا آ شہر تباہ کر دیا گا تے پاکستانی قوم میں کو ایسا ایمان نے جذبہ دیتا ہے کہ نبی پاک دا میلاد منائی جا رہی کوئی فکر ہی نہیں اے نبی پاک دا سڑکاں تے بیٹھ کے تے مسجداں دے سینہ چ بیٹھ کے میلاد منائی جا رہے کوئی فکر ہی نہیں کیوں سانو پتہ الحمدللہ پاکستان دی افواج تے نوجوان ساڈیاں حداں تے سرحداں دی نظریاتی بھی جغرافیائی بھی سرحداں دی حفاظت کرن واسطے دن بھی بیٹھے رات بھی بیٹھے اسی سارے اہل ایمان پاکستان دی افواج دے ایک ایک نوجوانوں تے سپاہ سالار نو دونوں ہتھاں نال سلوٹ بھی کرنے تے نال اسی اس بات دا ایک بار پھر ادا کرنے کہ تسی فوجیو اے افواج پاکستان تسی جا کے سرحداں تے لڑو
اسی انشاءاللہ العزیز تواڈی پشت پناہی بھی کرانگے جتھے تواڈا پانی ڈگے گا اوتھے ساڈا خون ڈگے گا اسی سارے تواڈے نال الحمدللہ علی ذالک گرامی قدر حضرات پاکستان دا ایک ایک فوجی انتہائی قیمتی ہے رب کعبہ دی قسم اٹھا کے کہنا او ہندو سارے بھی مل جان ارباں خرباں دی تعداد بھی مل جان پاکستان دے ایک فوجی دے خون دے قطرے دے برابر نہیں ہو سکدے کیونکہ اے زیادہ ایمان والا قیمتی ہے اللہ دی نگاہ وچ بھی قیمتی موسیٰ نبی پاک دی نگاہ وچ قیمتی قرآن دی نگاہ وچ قیمتی اور ساڈیاں ماما درس آ دیتا کہ پترو ساڈیاں ماما نے عشق رسول دی گڑتی نال پال کے دسیا کہ تینوں میں پیغام محمد تو قربان ہونے واسطے کیتا حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالی عنہما آپ دے والد گرامی جنگ چ شہید ہو گئے تے حضرت جابر روندے نبی کریم دی بارگاہ چائے تے آ کے عرض کیتی یا رسول اللہ میں یتیم ہو گیا میں یتیم ہو گیا نبی کریم نے فرمایا کہ ایک لطف دی گل سناواں عرض کیتی جی سونیا فرمایا تیرے باپ دی روح اج جدوں اللہ دی بارگاہ چ گئی تے اللہ نے فرمایا اے عبداللہ میں تیرے تے بڑا راضی ہاں تے مانگ کی مانگنا ہے تے تیرے باپ دی روح نے عرض کی تھی یا اللہ یہ بڑا ہی راضی ہے نا تے ایک بار زندگی پھر دے میں پھر محمد تو قربان ہو کے آؤں آئی جذبہ مسلمان دا آئی جذبہ مسلمان دا کون ہے دیوانے صلی اللہ علیہ وسلم دے غلاموں اے میری ملت دے نوجوانوں اسلام کونوں بار بار جہاد یاد کرا رہے جہاد وال بلا رہے مسلمان دا زیور تلوار ہے ایک مرد دا زیور تلوار ہے ایک مرد دا زیور او دا ہتھیار ہے جڑا اسلام دی قوت واسطے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دشمناں نال لڑن واسطے ہر ویلے تیار رکھ رہے تسی تیار ہو نا کوئی آواز نہیں آئی تیار ہو نا ہاتھ چاہ کے سارے افواج پاکستان تے نالے ہندو نے بھی پیغام دیو کہ اسی تیار بیٹھے ہیں الحمدللہ علی ذالک گرامی قدر حضرات پڑھیے قرآن اچھا جا بولو سبحان اللہ اللہ نے ارشاد فرمایا ایھا الذین آمنوا اتقوا اللہ وابتغوا الیہ الوسیلہ فجاہدوا فی سبیلہ لعلکم تفلحون پروردگار نے ارشاد فرمایا ایمان والے متقی بن جاؤ اللہ واسطے اللہ دی ذات تک پہنچن واسطے وسیلہ بھی ڈھونڈو فرمایا وجاہدوا فی سبیلہ اللہ نے فرمایا اللہ دی رات جہاد کرو لعلکم تفلحون تاکہ تسی فتح ہو جاؤ تاکہ تسی کامیاب ہو جاؤ اللہ نے قرآن جب فرمایا کہ تیرے ماں باپ کہ تیری اولاد کہ تیرا مال کہ تیری کوٹھی کہ تیری کار کہ تیرا مال کہ تیری تجارت تینوں اللہ دے رسول تو پیاری ہے تینوں اللہ دی رات جہاد نالوں پیاری ہے اللہ فرماتا پھر تو کوئی مسلمان نہیں اللہ ارشاد فرماتا ہے پھر اللہ دے حکم دا انتظار کر او رب دا حکم ہونا والا ہے نالی اللہ نے ارشاد فرمایا اللہ دی مدد فاسقوں نہیں پہنچ دی رب مسلمانوں طاقتور بکھنا چاہتا ہے کون ہے دے والی نے فرمایا کمزور مسلمان دے نالوں طاقتور مسلمان اللہ نو زیادہ پیارا لگے دائے میری ملت دے نوجوانوں ہونا بلایا گیا اپنیاں طاقتانوں بکھاواں داؤ اپنیاں جبانیاں محمد قربان کرنا واسطے اپنے پتن دے اپنے دیس تو قربان کرنا واسطے انسان دے اندر فطری محبت آئیوں دیانے انسان فطری طور دے اپنی ماں نال پیار ہوں دائے اپنے باپ نال پیار ہوں دائے اپنی اولاد نال پیار ہوں دائے اپنے مول نال پیار ہوں دائے اپنی جان نال پیار ہوں دائے اپنے وطن دے نال پیار ہوں دائے میاں محمد بخش رحمت اللہ علیہ جدوں وطن وال گئے کہ آپ فرما دینے ایک غیر ملک دیاں باغاں وچوں تے میوے کھان نہ جائیے اپنے دیس دیاں پلا نالوں اے تمہیں کھو کھو کھائیے اے تھوڑے
بن کے رہی وچ وطن دیاں گلیاں اے در در دیاں جھڑکاں کھائے پھر پردے سو گلیاں ہندو بنیا رات نو حملہ کردہ بزدلان دی طرح 1965 عیسوی دی جنگ آئی نا جڑے چٹیاں داڑیاں والے بابے بیٹھے جنہاں نے اکھیاں نالو منظر ویکھے نے تے ہندوستان نے رات نو ہندوستان نے 2 جگہ پاکستان حملہ کیتا ایک سیال کوٹ چونڈا بارڈر اور لاہور برکی ہڈیارہ بارڈر تے ہندوستان نے 1965 عیسوی دے اندر جدو دلی تو ٹرے تے اعلان کر کے ٹرے کہ اساں صبح چائے تے ناشتہ لاہور کرنا ہے یعنی صبح تک اساں لاہور فتح کر لینا ہے پھر پاکستانیاں نے ایسی چائے پلائی اور تسی بول رہے ہی نہیں سبحان اللہ بے مرشد چپ روے جدہ مرشد مولا علی ہے نا او بندہ بولے سبحان اللہ ڈرپوک بندہ دیتے لوڑی کوئی نہیں طاقتور تے مسلمان بندہ بولے مومن بندہ بولے سبحان اللہ ایسی چائے پلائی جڑی آج تک یاد ہے چونڈا بارڈر آج بھی گوائے جاؤ جا کے سیال کوٹیوں کا دے آج بھی چونڈا شہر تو تساں تے بجنے کھانے ویکھے نا او چونڈا جنہوں آج بھی انڈیا دے ٹینکاں دا قبرستان کیا جاندہ ہے اتھے جگہ جگہ آج بھی انڈیا دے نا ٹینک کھڑے نے جگہ جگہ چوکاں چے کھڑے نے کیوں انڈیا دے ٹینکاں دا قبرستان انہاں کیا اسا ناشتہ لاہور کرنا ہے تے لاہوریاں تے سیال کوٹیاں او سبق سکھا کے بھیجیا کہ ہون انڈیا پاکستان تے حملہ کر لگیاں 100 بار سوچ دے جدو بھی حملہ کر دے رات نو بزدلان دی طرح کر دے میں نو کل بڑا لطف آیا پاکستان دی افواج دا او پیغام سن کے انڈیا نے حملہ تے کر لیا تے بعد پچھتا کے میڈیا تے بار بار کہہ رہا جی پاکستان نے 15.5 شہرہ تے حملہ کر دیتا ہے جی جموں تے حملہ کر دیتا ہے پاکستان نے فلاں جگہ حملہ کر دیتا ہے کل پاکستان دی فوج دے سپاہ سالار نے اعلان کروایا انہاں کہا بھائی پتہ کرو کنے کیتا ہے اساں نہیں جو کیتا کیونکہ جدو اساں کیتا نا پھر دسنا نہیں پینا کیتا ہے پھر آپ ہی دنیا نو پتہ لگ جانا حملہ کیتا ہے پھر آپ ہی دنیا نو پتہ لگ جانا ہے کہ پاکستان نے حملہ کیتا ہے جدو اساں کیتا پھر لگ پتے جاون گے ہو ہلکا یاراں تو بڑے شم کی طرح نرم ہو رزم حق و باطل تو فولاد ہے مومن ہو ہلکا یاراں آپس سے چسی بڑے رحم دیلا ہو ہلکا یاراں تو بڑے شم کی طرح نرم ہو رزم حق و باطل تو فولاد ہے مومن پھر اسی فولاد بن جانے ہیں جدو ساڑھا مصطفیٰ دے دشمن دے نال مقابلہ ہوئے جدو ساڑھے وطن پاکستان دے دشمن نہ مقابلہ ہوئے میرے ملت دے نوجوانوں اے وطن بڑیاں قربانیاں دے نال لیا گیا 5 لکھ مسلمانوں نے سزائے موت دیتی گئی جنگ آزادی دے اندر 5 لکھ مسلمانوں نے سزائے موت ہوئی لکھاں قربانیاں دیتی گئی پھر جا کے پاکستان بنے پاکستان دے اندر بھی کچھ ظالم اس پاکستان دے دشمن نے جڑے جنگ دے موقع تے بھی آج افواج پاکستان تے مسلمانہ تے نوجوانہ دا مورال ڈاؤن کرن دی کوشش کر رہے میڈیا تے میری ملت دے نوجوانوں باغبان آگ دی جب آسیانے کو میرے جن پہ تکیہ تھا وہی پتے ہوا دینے لگے اور جن پہ تکیہ تھا وہی پتے ہوا دینے لگے اپنا کھا کے ساڑھے وطن دا کھا کے ساڑھے وطن دے بیچ رہ کے تے وفاداریاں غیرنال پہ نبھا دے وفاداریاں غیرنال نبھا رہے سانو نا انج دیا دی لوڑے نا سی انج دیا نو مننے اسی الحمدللہ غیرت ماما دے پتران اسی غیرت ماما دیا اولادا ماں میرے ملت دے نوجوانوں اسلام دی تاریخ پڑھ کے ویکھ لو اساں مسلمانہ نے کدے کسے تو مرغوب نہیں ہوئے کسے تو مرعوب نہیں ہوئے نہ کوئی ساڑھے تے روب پا سکیا اسی جدوں میدان جہاد آ جائیے
حضرت امیر حمزہ دی مسیرت پڑھی کہ آپ نے اسلام قبول کرن تو پہلے ہر ویلے زیرہ پہن کے رکھ دے سن، لوہے دا لباس پہن کے رکھ دے سن، پر جدو کلمہ پڑھیا نا تے آپ نے زیرہ اتار دیتی، جنگ تے بھی جاندے سن تے زیرہ نہیں سر پہن کے جاندے، کسے نے آکھیا حضور کلمہ پڑھن تو پہلے ہر ویلے زیرہ پہن دے سو تے کلمہ پڑھن تو بعد زیرہ پہن دے نہیں، وجہ کیے فرمایا پہلے زندگی نال پیار سی، ہن دل کردہ محمد تو قربان ہو جاؤں، پہلے زندگی نال پیار سی، ہونا دل کر دے محمد تو قربان ہو جاواں، آئی ایمان آئی مسلمان، او دا ہر ویلے دل کر دے میں کملی والے تو قربان ہو جاواں، میں کملی والے تو قربان ہو جاواں، اس قوم نو کون ڈراوے کون ڈراوے، او یارو جنگ دیاں تیاریاں کر کے بیٹھے، انہاں نے انہاں دی جنگ دا مذاق بنا کے رکھ دیتا، کیونکہ سانو پتہ ہے کہ پیڈاں لکھاں بھی ہون شیر ہی کوئی بڑا ہوندا ہے، پیڈاں لکھاں بھی ہون شیر نہیں بولے شیر تو ساڑھا ایک فوجی بڑا ہے، او جڑا سر ہاتھ کھلوتا ہے نا او ساڑھا ایک فوجی اونا دے ہزاراں تے بھاری ہے، میری ملت نوجوانوں پیڈاں لکھاں بھی ہون شیر ایک کوئی بڑا ہی ہوندہ ہے، ساڑھیاں ماما نے سانو یہ سکھائے کہ جیڑا رسول پاک تو قربان ہو گیا، جیڑا رسول پاک تو قربان ہو گیا، تمہیں ہاتھ کھڑے کر کے اس جذبے دا اعلان کرو، کیمرے والے منقدے نہیں آکھیا آج گھما کے اینا دا حوصلہ اینا دی جرت اینا دی شجاعت ہندو بنیے نو اکھاؤ، مل کے سارے پڑھئے جیڑا رسول پاک تو قربان ہو گیا، بھئی جیڑا رسول پاک تو قربان ہو گیا، کوئی نہ پڑی روزہ انہیں کوئی نہیں رکھیا، حج انہیں نہیں کیتا، زکاة انہیں نہ دی تھی، ایک کلمہ پڑھ کے محمدیاں ذوالفضل قربان ہو گیا، نوجوانوں رب نے جنت دے نام لگا دی تھی، اس واسطے میں پڑھ رہا جیڑا رسول پاک تو قربان ہو گیا، جیڑا رسول پاک تو قربان ہو گیا، سمجھو یدی نجات دا سامان ہو گیا، کملی والے مجاہدین دے نام پہ لکھ دینے، ایک عورت 6 مہینے دا بچہ لکے آ گئی، کملی والے آؤ اب میرے مجاہد ابھی نہ لکھے آج، میرے آقا نے فرما 6 مہینے دا بچائے، نہ تلوار چلا سکدے نہ تیر چلا سکدائے، مائی رو کے کہنے لگی کملی والے آؤ میرا دل کر دائے جدو قیامت میں اٹھا شہیدی ماں بن کے اٹھاؤ، کوئی جوان پتروں دا لکے آ جاندی، اب میری ساری زندگی دی کمائی کملی والے قبول کر لے آج، میرے آقا نے فرما بی بی گھر لے جاؤ انہوں جوان کر، بڑیاں کہ محمد دین دیاں خدمتاں کرے گا، عرض کر دیا کملی والے آؤ انہوں میں تیرے تو قربان کرنا واسطے لکے آئی آؤ، میرے آقا فرمایا بی بی نہ یہ تیر چلا سکتا ہے نہ تلوار چلا سکتا ہے، ماں ہاتھ جوڑ کے کہنے لگی کملی والے آؤ پھر بھی لے جاؤ، یہ تیر چلا نہیں سکتا تیر کھات سکتا، بسم اللہ بسم اللہ، واہ واہ، لو ساڑھے بابیاں دے جذبے میں کو اندنے اصلہ بھی دے مانگے، یار تن من دھن سب کو جوار دے مانگے، او بابے کہہ رہے ہیں اصلہ بھی دے مانگے، ساڑھی دولت بھی قربان ہے، تے جہاد تے جان لے بھی اسے تیار ہو، بلکہ اسی تے اعلان کر رہے ہیں سیال کوٹ والے تے پورے پاکستان والے اہل ایمان تے اہل سلام،
کہ اسی فوج پاکستان دے او جڑے ہیرو اس ویلے سرحد تے کھڑے نا اور جنہ دی وجہ تو اسی مودی تے دی قوم دا مذاق اڑا رہے ہیں ان نوجوانوں نے اسی یہ پیغام دینا چاہنے ہیں کہ تسی اسلام دے ہیرو ہو تسی وطن دے ہیرو اسی سارے تواڈے تو قربان ہونے واسطے تیار ہیں تسی تے کملی والے تو قربان ہونے تیار ہو نا اسی سارے تواڈے تو قربان ہونے تیار ہیں اسی تواڈے اگے کھلو کے لڑاں گے کیوں تسی ساڈے نالوں زیادہ قیمتی ہو تسی اسلام دا گہنا ہو تسی اسلام دا زیور ہو تسی ساڈے نالوں زیادہ قیمتی ہو سانو ہتھیار چلانا نہیں آوندا جڑا تساں تربیت لے کے چلانا سیکھیا ہے لہذا تسی زیادہ قیمتی ہو اسی تواڈے تو اگے لڑاں گے تاکہ جیڑی تتی ہوا تواڈے تک آونی ہے نا او تواڈے تک بعد وچ جاوے ساڈے تو پہلے گزر کے جاوے اسی تواڈے واسطے ہر ویلے سیسا پلائی دیوار بنان واسطے الحمدللہ تیار ہاں اور واقعی یہ الفاظ نہیں یہ صرف جملے نہیں یہ مسلمان دے اندر دا ہر ایک نوجوان دا جذبہ ہے جدی میں ممبر تے بیٹھ کے ترجمانی کر رہے ہاں ورنہ یہ جذبہ سارے دے ایک جیسا ہے سارے نوجوانوں دا ایک جیسا ہے میرے ملت دے نوجوانوں ساڈیاں ماما سانو محمد ربی تو قربان کرن واسطے پیدا کیتا اسی نہیں ڈرن والے ساڑھے نوجوانہ نے اونا دے تیارے مہنگے مہنگے ارباں خرباں روپے دے انج جو میں مچھر اڑا دے دے مچھران دی طرح اڑا دیتے ہیں تو پتہ لگ گیا کہ مومن ایمان والا اسلام والا اپنے ہتھیار تے بھروسہ نہیں کردا نہ تیغو تیر پر تکیا نہ نیزے پر نہ بھالے پر بھروسہ تھا تو ایک سادہ سی کالی کملی والے پر بس کملی والے دا سہارا او دے رب دا آسرا میری ملت دے نوجوانوں ایک دن میرے نبی جہاد تے مجاہدین دے نام پہ لکھ دے توجہ ہے حضور نے فرمایا جن نے جہاد نہ کیتا تے دل وچ جہاد کرن دا ارادہ تے تمنا بھی نہ رکھی کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو مرے گا تے منافق دی موت مرے گا منافق مرے گا یا تے جہاد کرے تے جہاد جب موسم نہیں تے جہادی تمنا رکھے حضور نے فرمایا جے کرے بنا تے تمنا بھی نہ رکھے جدو مرے گا نفاق دی منافق دی موت مرے گا اسی ہر ویلے جذبہ جہاد نہ سرشار الحمدللہ اسلام تے پاکستان جدو بلاوے نہیں تے 1965 عیسوی دی جنگ یاد ہے نا وہ ٹینک لے کے آئے سن تے جنہاں نے اپنے سینیاں دے نال بمب بن کے تے ہندوان دے ٹینکاں دے نیچے لیٹ کے انہاں دے ٹینک تباہ کیتے سن نا وہ صرف فوجی تے نہیں سن وہ عام مسلمان بھی سن فوجیاں نے کہا تسی قیمتی ہو تسی بعد وچ آیا جے انہاں نہ تے اسی نہیں بولنے نا انہاں اپنے سینے دے نال بمب بن کے اپنے آپ بھی قربان کر چھڑیا تو ٹینک بھی تباہ کر چھڑے آج بھی چونڈا بارڈر تے جاؤ چونڈا شہر دے اندر جاؤ آج بھی انہاں ٹینکاں دی باقیات پئیاں نے آج بھی موجود نے جڑیاں پکار کے دس رہیاں کہ مومن جڑا ہوندا نا اے ہتھیار دا پابند نہیں ہوندا ایتھے تے 10 صحابی رل کے نا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دین تو قربان ہونے واسطے سامنے عیسائیاں دی لکھاں دی فوج تے او 10 لڑے تے جا کے وچ گھس گئے تے بعد وچ پتہ لگا کہ آ جڑا دھوڑ دا طوفان مدم ہویا ہے نا پتہ لگیا لکھاں دوڑ گئے نے 10 اجے بھی کھلو ہوئے اسی او ساڈی آ تاریخ ہے آ ساڈی تاریخ ہے میری ملت دے نوجوانوں نبی پاک مجاہدین دے نام پہ لکھ دے اچانک 2 بچے ایک دی عمر 8 سال سے ایک دی عمر 10 سال دوویں بھائی سکے بھائی آ کے تے کہنے لگے جی اے ساڈا بھی نام لکھو تے تسی سبحان اللہ بے شک گھر جا کے بولے آ جائے ساڈا بھی نام لکھو میرے نبی نے سر تو لے کے پیراں تک ویکھیا تے حالت پتہ کی ہے بچیاں دے گلے وچ ماں نے جڑیاں تلواراں لٹکا کے بھیجیاں نا او بچیاں دا قد چھوٹا ہے تے تلواراں وڈیاں نے تلواراں دی نوک زمین تے لگی ہے تے انہاں دی دستی بچیاں دے قد تو بھی اوپر ہے یعنی تلواراں وڈیاں تے بچے چھوٹے
تے نبی پاک نو آکے کہہ رہے نام لکھو. نبی پاک نے سر تو لے کے پیران تک ویکھیا. حضور نے فرمایا بیٹا تسی چھوٹے ہو, بچے ہو, گھر جاؤ, جا کے اپنی امی دی گود وچ آرام کرو, بڑے ہو کے جوان ہو کے میرے دین دی خدمت کرو. تے بیٹا تسی جاؤ. میرے نبی دوسرے مجاہدین دے نام پہ لکھ دیتے ہو. بچے نا او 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 تے کھلو کے رو رہے. نبی پاک نے بلا کے فرمایا روندے کیوں ہو؟ تے بچے کہنے لگے یا رسول اللہ تسی فرما دے ہو گھر جاؤ. تے امی نے آکھیا سی پتر آج گھر نہ آیا جائے, آج محمد تو قربان ہو کے آئے. بچے روئی جا رہے. امی نے تے آکھیا گھر نہیں ہونا, تسی کہہ دیو گھر جاؤ. بچے روئی جا رہے. میرے نبی نے فرمایا بیٹا گھر جاؤ, تسی چھوٹے بچے ہو, جا کے گھر آرام کرو. اتھے گردنا اڑنی آنے, جسماں دے ٹکڑے ہونے نے, پتر اتھے خون بہنے نے. چھوٹے چھوٹے بچے ہو پر بچے نہیں جا رہے. بچہ نے دیکھا کہ نبی پاک نام نہیں لکھ دے. تے بچے جا کے کدے حضرت ابو بکر, کدے عمر فاروق, کدے عثمان غنی, کدے مولا علی, کدے حضرت بلال. جے صحابہ دے نا ترلے کر دینے. تے او جڑا بڑا ہے نا انہیں آکھا صحابہ میں تیر اندازاں, میں تیر چلانا سکھا, میرا نشانہ بڑھے. نبی پاک دی بارگاہ چ میری سفارش کرو. صحابہ نے وڈے بچے دی سفارش کی. یا رسول اللہ آج جڑا وڈا بچہ نا 10 سال دی عمر ہے, تیر انداز ہے. نبی کریم نے فرمایا بیٹا تیر چلا. اس بچے نے جتنے تیر چلائے سارے نشانے تے لگے. ایک ٹاک نہیں سنا چلان دے, فیس بک والے نہیں سنا, ماما بچپن تو مجاہد بنا دیا. تیر چلائے سارے نشانے تے لگے. میرے آقا علیہ السلام نے بچے دیا دا پسند آئی. نبی کریم نے بچے دا نام مجاہدین ہے. او جتھے تیر اندازہ دے نام لکھے سنا, نبی پاک نے اس بچے دا نام تیر اندازہ چل لکھ لیا. ہن وڈے دا نام لکھیا گیا تے او خوشی مناوے. ہائے او خوشی اس واسطے نہیں پیا مناندا کہ انہیں ٹافی کھا لئیے, انہیں ٹاف نہیں. او خوشی پیا مناندا آج میں محمد تو قربان ہونا ہے. اتھے ٹافیاں نہیں سن وڈیاں جانیاں جدے واسطے تڑپ رہے سن. اتھے جانا قربان ہونیاں سن جدے واسطے بچے تڑپ رہے نے. چھوٹا روئی جاوے. نوجوانوں نے چھوٹا نبی کریم کو لاکے کہنے لگا میرا بھی نام لکھو. نبی کریم نے فرمایا بیٹا تو بہت ہی چھوٹا ہے. او بچے کو برداشت نہ آیا. ٹریا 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 اپنے بڑے ویر دے کول گیا. ان جملہ سن کے تڑپ جاؤ گے, اپنے بڑے ویر دے برابر کھلو گیا. انہیں دیکھا بڑے دا قد بھی بڑا, عمر بھی زیادہ ہے. نوجوانوں حدیث پاک جی آندا ہے. انہیں چھوٹے نے پیران دیاں اڈیاں چکیاں, اپنے پیران دے پپا پار اچھائے ہو گیا. تے بڑے دے برابر ہو کے کہنے لگا کملی والیا اب ایکھو میں نکا نہیں جے میں بڑا. اپنا قادی اچھا کر کے کہنے لگا میں بھی بڑا جے. میرے آقا دی ادا بے کے مسکرا پہ. نبی کریم نے فرمایا بیٹا نانا تو چھوٹا ہے, بیٹا تو چھوٹا ہے. انہوں چھوٹا روئی جا رہے تے اپنے بڑے بھی دیکھانے جو کہنے لگا تیرا نام تے نبی نے لکھ لیا ہے, تیرا نام تے کٹنا کوئی نہیں, کسے طریقے میرا بھی نام لکھوا دے. انہوں چھوٹا نبی کریم دی بارگاہ دے اندر آیا, کہنے لگا کملی والیا اے عمر کی بڑا ہے, اے قد وچی بڑا ہے, میں ادھن زیادہ طاقتور ہوں. نبی کریم نے فرمایا ہو کیویں؟ کہنے لگا کملی والیا میں تگڑا جے, ادھے نال میری کشتی کرا کے بیخ لو. نبی کریم نے فرمایا کشتی کر کے دکھاؤ. چھوٹے نے بڑے دے ہتھا کے ہاتھ ڈالے کہ چھوٹا سمجھ گیا میں عمر چ بھی چھوٹا ہوں, قد وچ بھی چھوٹا ہوں, طاقت بھی تھوڑا ہوں. چھوٹا بڑے دے کانی چ کہن لگا بیرا تیرا نام تے نبی نے لکھ لیا ہے, کٹیا نہیں جانا. جے کدے ہار جائیں تیرا جاندہ کچھ نہیں, میرا کم بن جاندہ ہی. بڑے نے چوکے چھوٹے نو سینے تے بٹھا لیا. چھوٹا بڑے دے سینے تے بہ کے نعرہ مار کے کہنے لگا لکھو جی میرا نام لکھو, میں جت گیا, میں جت گیا. آج نبی کریم نے دعا دا نام لکھیا. تمہیں میدان جہاد چ شہید ہوئے. نوجوانوں ہندو تواڈیاں نمازاں تو نہیں ڈردا, او تواڈیاں داڑیاں تو نہیں ڈردا, او تواڈیاں مسجداں کولوں نہیں ڈردا, او تواڈے مدرسیاں کولوں نہیں ڈردا. ہندو بنیاں تواڈیاں سخاوتاں دے حج کولوں نہیں ڈردا. او اس گل تو ڈردا ہے
بچے دے پیر چ کنڈا چو بجائے تے بچہ تھوڑا روندا ہے ماں بہتا روندی ہے اوہی ماں جڑا بچے دا کنڈا برداشت نہیں کردی جدوں محمد دی واری آ جائے تے ماں اسے پتر نو محمد آپ ہی قربان کرا دے جلالی صاحب آج کوئی نعرہ نہیں مارنا تو پاکستان تے فوج پاکستان دا اٹھو پھر اچھا بولو زندہ باد زندہ باد سارے بولو زندہ باد پاکستان کا مطلب کیا پاکستان کا مطلب کیا پاکستان کا مطلب کیا پاکستان سارے بولو پاکستان افواج پاکستان افواج پاکستان افواج پاکستان آو اسی آج جمعہ دی نماز جمعہ دے خطبے دے نال افواج پاکستان حکومت پاکستان ہر اس نو جڑا نوجوان میرے نبی دے دین تو قربان ہونا چاہتا ہے وہ دے نام پیغام دینے آو کہ ایک باری محبوب بلاوے اسی کدے بھی دیر نہ لائیے حاضر کریے اسی کدے بھی دیر نہ لائیے کدے نہ یار دا شکوہ کریے ہمیں سیک دیا مر جائیے آزم یاؤ یاری نہ لائیے یہ لائیے توڑ نبائیے اللہ تبارک و تعالی ملک پاکستان دیا نظریاتی جغرافیائی حداں تے سرحداں دی حفاظت فرمائے جمیں بدر دے میدان چ اللہ نے مسلمانہ دی نصرت اور فتح لکھ لکھی انجی اللہ کریم ملک پاکستان فلسطین دے مسلمان اور عالم اسلام واسطے اپنی نصرت اور اپنی امداد عطا فرمائے افواج پاکستان نو اللہ کریم حوصلے عطا فرمائے مسلمانہ نے عالم تے اللہ اپنی خاص رحمت اندر نزول فرمائے مسلمان تے اہل اسلام دے دشمنہ نو اللہ نیست و نابود فرمائے افواج پاکستان نو اللہ حوصلے بھی عطا کرے ہمت بھی عطا کرے بہترین معاون مددگار تے وفادار عطا فرمائے ہر مسلمانوں اللہ جذبہ جہاد نصیب فرمائے آمین